اسلام علیکم ناظرین، وسیب نیوز بلٹن نل میں ہاں عبدہ خان. سب تو پہلے وسیب ہیڈ لائنز. سعودی عرب ذل حج دا چند نظر کہنی آیا. حج 23 جڑا جو عید الاضحی 24 ستمبر کو تھی سی، پاکستان عید قربان 25 ستمبر کو تھی سی. کراچی اچ قاتلانہ حملے جوال وال بچن والے متحدہ قومی موومنٹ دے رہنما رشید گوڈیل پولیس کو باقاعدہ بیان ریکارڈ کروا دیتے. آدم جو حملہ ابراں کو ولد سامنے آمن تے سنیاڑ کہنا سلسن. ملتان میں خودکش دھماکے دے نتیجے ڈا بندے جاں بھاگ، جدا جو 59 تو بعد شدید زخمی تھی گئے. زخمیاں چکے بندیاں دی حالت تشویشناک نسی ویندی ہے، جہاں تو ہلاکتاں ودھن دا ڈرے.